السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يوم ينفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون۔ قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون۔ سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ آج دائے درس قرآن جو کہ خالصتاً تبلیغی اور اصلاحی درس قرآن ہے،
اللہ کو دعا ہے کہ اللہ جنہ احباب نے یہ واسطے محنت اور کوشش فرمائی انہاں دیاں محنتاں اور کوششاں اپنی بارگاہ دے اندر اللہ قبول و منظور فرما لے، اور ساڈا سفر کر کے حاضر خدمت ہونا اللہ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما لے۔ جو آیات تواڈے سامنے تلاوت کیتیاں نے، ان آیات دے اندر یہ آیات اللہ ذوالجلال والاکرام دے مقدس کلام دا 23واں پارہ سورت دا نام سورہ یاسین ہے۔ سورہ یاسین دیاں 2 آیتاں میں تواڈے گوش گزار کیتیاں نے۔ ان آیات دے تحت میں انشاءاللہ چند معروضات اور گزارشات تواڈے سامنے پیش کرانگا۔ ان آیات دے اندر اللہ ذوالجلال والاکرام نے روز محشر دی سختیاں اور ہولناکیاں دا تذکرہ فرمایا ہے کہ قیامت دا دن بڑا ہی سخت اور بڑا ہی ہولناک ہوئے گا۔ مسلمان ہون دی حیثیت نال ساڈا ساریاں دا ایمان ہے کہ قیامت آنی ہے، اور اساں قبراں وچوں اٹھ کے اللہ دے سامنے روز قیامت پیش ہونا ہے۔ کوئی بھی مسلمان اے دے اندر شک نہیں کر سکتا۔ جیڑا اس بات پہ شک کر دے او دا ایمان اور اسلام نہیں رہندا۔ جس روز اساں اللہ دے سامنے پیش ہونے وہ دن بڑا سخت ہے، اور سانو چاہیے دے کہ اسی اس دن واسطے دنیا دے اندر رہ کے تیاری کریے، لیکن ساڈے اعمال اور ساڑیاں زندگیاں دے شب و روز وہ اس بات تے دلالت کر رہے ہیں کہ جویں سانو قیامت دا کوئی فکر نہیں اور کوئی خیال نہیں۔ اگر سانو روز قیامت دا فکر ہوئے اور اس بات دا یقین ہوئے کہ اساں قیامت والے دن اٹھ کے رب دے سامنے پیش ہونے، پھر ساڑیاں زندگیاں اس انداز وچ گزرن کہ ساڈا ہر اٹھن والا قدم قیامت دے دن دی تیاری دے اندر اٹھے، ساڈا ہر عمل اس طرح دا ہوئے کہ جدے نال اللہ راضی ہو جائے، اور قیامت والے دن دی شرمندگی اور پریشانی تو اسی بچ جائیے۔ آج دے اس درس قرآن دے اندر ایدے متعلقہ ہی چند باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا کہ روز قیامت دیاں کتنیاں کو سختیاں نے، کتنیاں ہولناکیاں نے، اور کتنا کو سخت روز قیامت ہے۔ شاید کہ ایدیاں ہولناکیاں دا تذکرہ سن کے میرے اور تواڈے دلانچ کو نرمی پیدا ہو جائے، اور ساڑیاں سستیاں ختم ہو جان، اور ساڑے اعمال درست ہو جان۔ اوے کو نا جنہاں نو فکر لگے، جنہاں نو قیامت دے دن دا خیال فکر ہے، رب دے سامنے پیش ہونے، انہاں نو رات نو نیندر بھی نہیں پیندی، سانو بھی نیندر نہیں پیندی۔ سانو نیند اس واسطے نہیں ہوندی کسے نے موبائل دیکھنے انہوں موبائل تو فرصت نہیں، کسے نے کیبل دیکھنی انہوں عہدے تو فرصت نہیں، کسے نے جناب آوارہ گردی کرنی ہے انہوں عہدے تو سون واسطے فرصت نہیں۔ سانو بھی رات نو نیند نہیں آؤندی، پر او بھی لوگ سن جنہاں نو اس واسطے نیند نہ آؤندی کہ رب دے سامنے پیش ہونے، اللہ دے سامنے جدو جاواں گے تے رب نو کی جواب دیاں گے۔ اللہ مینو توانو بھی اے خیال اے فکر اپنے دل وچ پیدا کر کے اپنے اعمال دی اصلاح کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، اما جی عائشہ صدیقہ کہو رضی اللہ ہو، اچھی آنکھو رضی اللہ ہو،
پھر ہور اچیا کو حملہ رضی اللہ تعالی عنہ. کچھ ماشاءاللہ مسجد بڑی ساری ہے, کچھ تسی کھلر کے بیٹھے ہو جی اے ساتھی نیڑے نیڑے آ جاؤ تے ذرا میرے واسطے بھی آسانی ہو جائے گی. آ جاؤ اگے ماشاءاللہ, کرسیاں لے کرسیاں اگے چک لے آؤ, کوئی مسئلہ نہیں, تسی بھی اگے آ جاؤ ماشاءاللہ. جدو بیٹھ جو گئے ہیں درس سنن تے پھر بندہ دل لگا کے سنے, پھر اس طرح دور دور بیٹھن دا کی فائدہ. اللہ تواڈا قریب ہو کے بیٹھنا اپنی بارگاہ قبول فرما لے. جزاکم اللہ. تسی ماشاءاللہ اتھوں اٹھ کے ایتھے آ گئے ہو, بڑی ایک گل ہے کہ بندہ اپنی جگہ چھڑ دے. اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے. اما جی عائشہ صدیقہ کہو رضی اللہ تعالی عنہا, اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھیاں نے. اب فکر لگا ہے نا آخرت دا, قیامت دے دن دا فکر ہے کہ رب دے سامنے پیش ہونے تے جواب کی دیاں گے. تے فرماندیاں نے محبوب جی تسائے بیان کیتا ہے کہ قیامت والے دن جدو لوگ قبراں چو اٹھن گے حفاتن اراتن غرلا, سونیا انہاں تے جسم تے لباس نہیں ہون گے, ننگے سر ننگے بدن ننگے پیر. اللہ دے نبی اس حالت رب دے سامنے ساریاں پیش ہونے, مرد بھی ہون گے عورتاں بھی ہون گیاں. تے اللہ دے نبی ہوتے معاملہ کی بنے گا, لوگ ایک دوسرے وال ویکھن گے, یہ تے بڑی ہی شرمندگی والی بات ہے. ہوتے کی معاملہ بنے گا. تے اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کو جواب کی دیتا. آپ نے فرمایا عائشہ معاملہ تیری سوچ نالو بھی زیادہ سخت ہے. اللہ دے نبیوں کی فرمایا تو ایک دوسرے وال ویکھن دی گل کر رہی ہیں, قیامت والے دن تے کوئی اپنے آپ وال بھی نگاہ نہیں مار سکے. اکھاں تاڑے لگیاں نے, دوڑاں لگیاں نے, نس رہے نے, پاج رہے نے, کوئی کسے نو خیال نہیں کہ میرے جسم تے لباس نہیں, کوئی اپنے آپ وال ویکھن دی انہوں محلت نہیں ملے گی, دوجے وال ویکھنا تے دور دی گل ہے. معاملہ بڑا سخت ہوئے گا. حضرات آؤ میں دساں کڈا کو سخت ہے روز قیامت, کیا منظر ہے قیامت دن دا. حضرات قرآن سماعت فرمانا, اللہ دے قرآن دا 13واں پارہ میں تواڈے سامنے پڑھن لگا. سورت دا نام سورہ ابراہیم ہے. مولا فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ إِنَّمَا يُؤَخِّرُهُمْ لِيَوْمٍ تَشْخَصُ فِيهِ الْأَبْصَارُ مُهْطِعِينَ مُقْنِعِي رُؤُوسِهِمْ لَا يَرْتَدُّ إِلَيْهِمْ طَرْفُهُمْ وَأَفْئِدَتُهُمْ اللہ فرماندے نے قیامت دے دن دا منظر رب نے بیان کیتا ہے, نقشہ میرے رب نے کھیچ دیتا ہے. کئی لوگ بد نصیب جنہاں نو قیامت دے دن تو ڈرایا جاندہ ہے, انہاں نو جدو سمجھایا جاندہ ہے تے آندے نے جدو آئے گا پھر ویکھ لانگے, ایڈی کیڑی کوئی پریشانی ہے, جدو وقت آئے گا ویکھ لانگے. اور رب تینو دنیا دے اندر ہی وکھا رہے ہے, منظر دیکھ لے قیامت دے دن دا کی ہوئے گا. اللہ فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ. تسی اللہ نو اے نہ سمجھو کہ رب نو ظالمہ دے عمل دی خبر نہیں, اے نہ سمجھو کہ رب ظالمہ دے عمال تو بے خبر ہے. رب بے خبر نہیں, ربا پھر ظالم ظلم کر دینے, چور چوریاں کر دینے, ڈاکو ڈاکے مار دینے, زانی زنا کر دینے, اللہ قاتل قتل کر دینے, حرام خور حرام خوریاں کر دینے, حرام کرن والے حرام کاریاں کر دینے. تے ربا تو انہاں دا محاسبہ کیوں نہیں کرتا, اللہ تو انہاں نو پکڑتا کیوں نہیں. فرمایا انما یؤخرہم لیوم تشخص فیہ الابصار. رب نے انہاں نو
ڈھل دیتی ہے، اللہ نے انہاں نو مہلت دیتی ہے۔ اللہ کدوں تک واسطے انہاں نو مہلت دیتی ہے؟ فرمایا اس دن تک کہ جدن اکھاں کھلیاں دیاں کھلیاں رہ جان گیاں، جدن بندہ اکھاں چپکنا بھی بھول جائے گا، جدن اکھاں بند کرنا بھی انسان بھول جائے گا، اکھاں کھلیاں دیاں کھلیاں ہی رہ جان گیاں۔ کیوں جی اکھاں بندے دیاں کھلیاں کس صورت وچ رہندیاں نے؟ یا تے کسے حیرانگی دے اندر، کسے پریشانی دی اندر، یا کسے دہشت دی وجہ تو، کسے خوف دی وجہ تو انسان اکھاں چپکنا بھول جاندا ہے، انسان اکھاں بند کرنا بھول جاندا ہے، او دیاں اکھاں کھلیاں دیاں کھلیاں رہ جاندیاں نے۔ فرمایا قیامت دا دن اتنا سخت ہوئے گا، اتنا ہولناک ہوئے گا کہ انہاں لوگاں دیاں اکھاں کھلیاں دیاں کھلیاں رہ جان گیاں، اے اکھاں چپکنا ہی بھول جان گے۔ ربا انہاں دی کیفیت کی ہوئے گی؟ فرمایا مہطعین مقنعی رؤوسہم، انہاں اپنے سر آسمان وال اٹھائے ہوں گے، دوڑ لگا رہے ہوں گے، جتنوں اللہ دے حکم نل اسرافیل دے سور پھونکن دی آواز آ رہی ہوئے گی، او تلنو دوڑ دے چلے جان گے، انہاں دیاں اکھاں تاڑے لگیاں ہوں گیاں۔ اللہ ایک دوجے وال ویکھن گے، فرمایا ایک دوجے وال ویکھنا تے دور دی گل ہے، لا یرتد الیہم طرفہم، انہاں دیاں نگاہاں انہاں دے اپنے جسم وال بھی نہیں پلٹن گیاں، انہاں دیاں نظراں انہاں دے اپنے جسم وال بھی نہیں پلٹن گیاں، اے اپنے آپ نو ویکھنا بھی بھول جان گے، دوجیاں نو ویکھنا تے دور دی گل ہے۔ وَأَفْئِدَتُهُمْ هَوَا، انہاں دے دل حلق نو آ رہے ہوں گے، کلیجے منہ نو آ رہے ہوں گے۔ اتنا دہشتناک دن ہوئے گا، اتنا خوفناک دن ہوئے گا۔ میرے رب نے وہ نقشہ بیان کیتا ہے نا، اس پارہ 13واں سنیا جے، آؤ اللہ دے قرآن دا 17واں پارہ سماعت فرما لو۔ مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارا وما هم بسکارا ولکن عذاب اللہ شدید۔ میرے رب نے اس مقام تے بھی قیامت دے دن دا ایک نقشہ بیان فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے یا ایہا الناس اتقوا ربکم، او لوگو اپنے رب کو لو ڈر جاؤ، اللہ دیاں نافرمانیاں نہ کرو، او دے حکمہ دی خلاف ورزی نہ کرو، او دی حکم عدولی نہ کرو، اپنیاں منمانیاں تے مرضیاں نہ کرو، اپنے رب کو لو ڈر جاؤ۔ اللہ کیوں؟ فرمایا ان زلزلۃ الساعۃ شیء عظیم، اور جیڑا قیامت دا دن آنا ہے جتن تسا قبراں وچوں اٹھ کے اپنے رب دے سامنے پیش ہونا ہے، فرمایا او قیامت دے زلزلے بڑے ہی عظیم جے، او قیامت دے زلزلے بڑے ہی سخت جے۔ اب ایک نا دنیا دے اتے زلزلے آمدے نے، شہران دے شہر زمین دے اندر دھنس جاندے نے، زلزلے آمدے نے، بستیاں دیاں بستیاں غرق ہو جاندیاں نے، زلزلے آمدے نے۔ فرمایا اے دنیا دے زلزلے نے تے قیامت دے زلزلے ایسے ہوں گے، اے پہاڑ روئی دی طرح اٹھ جان گے، ریزہ ریزہ ہو جان گے۔ فرمایا اے قیامت دے زلزلے بڑے شدید جے، ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ اللہ کی ہوئے گا قیامت والے دن، کنی کو سختی ہے کنہ کو سخت دینے۔ فرمایا یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت، تسی ویکھو گے روز قیامت دودھ
پلان والیاں ماما اپنے دودھ پیتے بچے نو چھڈ کے نس جان گیاں، اپنے دودھ پیندے بچے نو سٹ کے نس جان گیاں۔ وَتَرَى النَّاسَ سُكَارَىٰ، فرمایا وَتَذْهَلُ كُلُّ مُرْضِعَةٍ عَمَّا أَرْضَعَتْ وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا۔ اے دودھ پلان والیاں اپنے دودھ پیندے بچیاں نو چھڈ کے نس جان گیاں، حمل والیاں دے حمل ساقط ہو جان گے، ایمنا دے حمل ضائع ہو جان گے، گر جان گے۔ وَتَرَى النَّاسَ سُكَارَىٰ، تسی لوگاں نو ویکھو گے لوگ نشے دی حالت دی اندر پھر رہے ہوں گے، اللہ انہاں قادہ نشہ کیتا ہے، فرمایا وَمَا هُمْ بِسُكَارَىٰ، اے نشے دی حالت دی اندر نہیں، انہاں نشہ نہیں کیتا، ربائے پھر دیکھ کے انہیں پہ کوئی اگے گر رہے ہے کوئی پچھے گر رہے ہے، اللہ اپنے قدمہ دے کھڑے بھی نہیں ہو پا رہے، فرمایا وَلَكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ، اے اللہ دے عذاب دی سختی ہے جس وجہ تو اے اپنے قدمہ دے کھڑے بھی نہیں ہو پا رہے۔ ایک قیامت دا منظر میرے رب نے بیان فرمایا ہے، حالے بھی نہیں سمجھ آئی تے آؤ میں جڑی آیتہ شروع دے اندر پڑھیاں نے میں اونا دی بھی وضاحت کر دیا۔ اے سورہ یاسین ہے، اللہ مینو توانو یاسین سمجھ کے پڑھن دی توفیق عطا فرما دے۔ ماشاءاللہ میں نو خبر ملی ہے تھے آگے کہ سارا پنڈ ماشاءاللہ اہل حدیثاں دے توحید پرستان دے، میری دعائے اللہ انہا توحید پرستانو قرآن صحیح سمجھ کے پڑھن دی بھی توفیق عطا فرما دے، اللہ انہا نو میرے پیغمبر دے دین دی سمجھ بھی عطا فرما دے اور دین تے عمل کرم دی بھی اللہ توفیق عطا فرما دے۔ جے رب نے توحید دی نعمت دیتی ہے تے اللہ سنت دی اتباع کرم دی بھی توفیق عطا فرما دے۔ حضرات آؤ ذرا توجہ فرمانا، کنہ کو سخت و دنوں نے سورہ یاسین دے ادنا لکھی ہے، اللہ فرمان دینے وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ قَالُوا يَا وَيْلَنَا مَنْ بَعَثَنَا مِنْ مَرْقَدِنَا هَذَا مَا وَعَدَ الرَّحْمَنُ وَصَدَقَ الْمُرْسَلُونَ۔ ایک قبر میں جانے دعا کرو اللہ ساڑیاں قبرہ منور فرما دے، رب ساڑیاں قبران روشن کر دے، وسیع کر دے، اور اللہ ساڑیاں قبرانو جنت دا باغیچہ بنا دے، رب قبر دیاں سختیاں اور قبر دے عذاباں تو محفوظ فرما لے۔ لیکن جدوں بد نصیب لوگ، مجرم لوگ، فاسق و فاجر کافر بیمان لوگ اے جدوں قبر میں جان گے نا تے قبر دی اندر قبر انہوں دبائے کی، قبر انہوں چکڑے کی، انہوں دیاں پسلیاں سجیاں کھبی پسلیاں جے داخل ہو جان گیاں، او تھے انہوں سب ٹھوئے ڈنگ مارن گے، فرشتے گرزانل انہوں مارن گے، اور انتہائی مشکل ترین مراحل قبر دی اندر انہوں بیمانہ اور کافرات منافقہ واسطے رب نے رکھے نے۔ اللہ سانو سارے انو قبر دیاں سختیاں تو محفوظ فرما لے، رب قبر دی عذاباں تو بچا لے۔ ایک قبر دے وچی تو جان گے نا تے پھر روزے قیامت قبر وچو اٹھنے، اللہ کو لو دعا کریا کرو رب قبر وچو اٹھائے تے اپنے محبوب نبی دا ساتھ عطا فرما دے، اللہ اپنے پیغمبر دے اونا امتیاں شامل فرمائے جنہ میرے پیغمبر تے نال پل صراط پار کر کے رب دی جنت دی اندر داخل ہونا ہے۔ ایک قبر وچو جدو اٹھن گے نا آسمان تو اسرافیل نے پھونک مار دینی ہے، آواز آ جانی ہے، قبران شک ہو جانی ہے، قبران وچو اٹھن گے تے رب دا قرآن کی آمد ہے، فرمایا فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ۔ ایک قبران وچو اٹھن گے نا دوڑاں لگ جان گیاں، جتنوں آواز آمدی ہوئے گی او تلنوں دوڑ پہن گے تے نالے کو جو آکھن گے کی قالوا یا ویلنا قالوا یا ویلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون۔
اے جدو قیامت والے دن اٹھن گے قیامت دی سختی ویکھن گے قیامت دی ہولناکی ویکھن گے روزے قیامت دے عذاب ویکھن گے تے جدو اونا عذاباں نو ویکھن گے اونا سختیاں نو ویکھن گے تے قبر دے عذاب انہاں نو بھول جان گے کیوں جی بندے تے ایک مشکل تو بعد بڑی مشکل آئے تھے انہوں پہلی مشکل بھول جاندی ہے ایک سختی تو بعد بڑی سختی آئے ایک غم تو بعد بڑا غم آئے تے پہلا غم انہوں محسوس ہی نہیں ہوندہ وہ سمجھتا ہو دی تے گالی کوئی نہیں سی پھسیا تے ہونا میں اے جی تو قیامت دی سختی ویکھن گے جی تو قیامت دی ہولناکی ویکھن گے جی تو روزے قیامت دی شدتاں دیکھن گے جی تو روزے قیامت دے عذابانوں دیکھن گے تے انہوں قبر دیاں سختیاں او قبر دا دبانا او قبر دے عذاب او قبر دے بچھو تے سپ او قبر دیاں جناب پریشانیاں سارا کچھ بھول جائے گا تے آکھن گے کی یا ویلنا من بعثنا من مرقدنا ہائے آج سانو ساڑیاں آرام گاما وچوں کنے اٹھا دیتا ہے آج سانو ساڑیاں آرام گاما وچوں کنے نکال دیتا ہے انہوں قبر آرام کا محسوس ہوئے گی یہ تو قیامت والے دن دیاں سختیاں ویکھن گے آکھن گے من بعثنا من مرقدنا او جڑیاں اصل قبراں جو پیساں ایدنا تے او دے اندر آرام سی ساڑیاں آرام گاما دے وچوں سانو کنے اٹھا دیتا ہے تے اگو ہن جواب آئے گا ھذا ما وعد الرحمن او پوچھ دیو کہ توانو کنے اٹھا دیتے آج کیوں اٹھ پے ہو سن لو اے اور رحمان دا وعدہ جے جیڑا رحمان نے قیامت دا وعدہ کیتا سی آج او وعدہ پورا ہو گیا جے وصدق المرسلون او جیڑے رب دے نبی آئے سن اونا سچیاں خبراں دیتیاں سن اونا نبیاں دیاں ساریاں گلاں جو سچیاں ہو گئی ہیں قرآن دس رہا ہے کہ قیامت والے دن دیاں سختیاں ویکھ کے انہوں قبر دیاں سختیاں پل جان گیاں حضرات کدی اساں غور کیتا ہے کہ اس روزے قیامت اساں بھی اٹھنے رب دے سامنے پیش ہونے ساڑھا کی حال ہوئے گا کدی اس بات تے غور کیتا ہے نہیں کرتے اسی غور اگر اساں غور کیتا ہوندہ آج ساڑیاں دکانہ دے اوپر ترازو تولن وچ کمی زیادتی نہ ہوندی آج اسی کاروباراں دے اندر فراڈ دے دھوکھا نہ کر دے اگر اساں قیامت والے دن رب دے سامنے پیش ہون دے یقین اساں صحیح معنی اج کیتا ہوندا آج ساڑے کران دے اندر اے جو کچھ چل رہے اے کچھ نہ چلدا ہوندا آج اسی بے حیائی تے فحاشی دے شکار نہ ہوئے ہوندے آج اسی جھوٹ تے فریب تے دھوکے دا شکار نہ ہوندے آج اسی بے ایمانیاں کرن والے نہ ہوندے آج اسی دو نمبریاں کرن والے نہ ہوندے آج اسی لوکاں دیاں عزتاں اچھالن والے نہ ہوندے لوکاں دیاں غیبتاں کرن والے نہ ہوندے چگلیاں کھان والے نہ ہوندے لوکاں دیاں پگڑیاں اچھالن والے نہ ہوندے ظلم زیادتیاں کرن والے نہ ہوندے اگر سانو روزے قیامت رب دے سامنے پیش ہوندے صحیح معنی جی یقین ہوندہ جویں کہ ایک مسلمان نو ہونا چاہیے جویں کہ ایک مومن نو ہونا چاہیے اگر انج دا یقین ہوندہ تے ساڑیاں شکلاں نبی دی سنت دے مطابق ہوندیاں ساڑے اعمال نبی پاک دی سنت دے مطابق ہوندے ساڑے لیل و نہار قرآن و سنت دے مطابق ہوندے مگر اسی زبان نال دعوے ضرور کرنے ہیں عمل وچ سانو او فکر آخرت نظر نہیں آؤں عمل دے اندر آخرت دا ڈر سانو نظر نہیں آؤں اللہ صحیح معنی اج سانو روز قیامت دا فکر اپنے اندر پیدا کرن دی توفیق عطا فرمائے حضرات کیسا ہوئے گا دن حدیث جامع ترمذی دی روایت ہے میرے تھے تواڈے پیغمبر جناب محمد کہو ذرا صلی اللہ علیہ وسلم اچھی کہو ہاں صلی اللہ تو سیتے درود پڑھن لگیاں بھی شرماندے ہو تے صحابہ دے ہوتے دعا کر لگیاں بھی شرماندے ہو ایڈی شرم بھی چنگی نہیں ہوندی محمد صلی اللہ علیہ وسلم شرمانا ہی
اپنی زبان نو گندیاں کرن تو شرما، گالاں کڈن تو شرما، غیبتاں چگلیاں کرن تو شرما، اور لوکاں دیاں پگڑیاں اچھالن تو شرما۔ اللہ دے نبی تے درود پڑھن تو شرمانا ہے، نبی پاک دے صحابہ دے دعا کرن تو شرمانا ہے۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت دا دن ہونا ہے، اللہ دے پیغمبر فرماندے نے لوگ اپنے اعمال دے مطابق پسینے دے اندر غرق ہون گے۔ سورج قید میل او میلین، جامع ترمذی دی روایت ہے، فرمایا سورج میل 2 میل دی مسافت تے زمین دے قریب آ جائے گا۔ آج جڑا سورج اج لکھاں میل دور ہے زمین تو، اے زمین دے میل 2 میل دور آ جائے گا، اے نہ زمین دے قریب آ جائے گا۔ زمین تانبے دی طرح تپ رہی ہوئے گی، لوگ اپنے اپنے اعمال دے مطابق پسینے دے اندر ڈبے ہون گے۔ کوئی گھٹیاں گھٹیاں تک اپنے پسینے چ ڈبیا ہوئے گا، کوئی گھوڑیاں گھوڑیاں تک پسینے چ ڈبیا ہوئے گا، کوئی لگ لگ تک پسینے چ ڈبیا ہوئے گا، تے کئی ایسے ہون گے جڑے سینے سینے تک پسینے چ ڈبے ہون گے۔ اور میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے روز قیامت کئی ایسے بھی ہون گے جڑے اپنے پسینے دے اندر غوطے کھا رہے ہون گے، نک تے منہ وچ انہاں دے پسینے چ ڈبے ہون گے، غوطے کھا رہے ہون گے۔ جننے اعمال برے ہون گے او دے مطابق ہی بندہ اپنے پسینے دے اندر غرق ہوئے گا۔ اے روز قیامت کوئی سایہ نہیں ہوئے گا، نہ کسی پہاڑ دا سایہ، نہ کسی درخت دا سایہ، نہ کسی شجر دا سایہ، نہ کسی حجر دا سایہ، نہ کوئی نشیب و فراز ہوئے گا، نہ کوئی ٹیلا ٹپا تے ہوئے گا، کوئی چیز نہیں ہوئے گی، نہ کوئی مکان، نہ کوئی دیوار، نہ کوئی دکان، کسی چیز دا سایہ نہیں جے ہونا۔ اور جتن کوئی سایہ نہیں ہونا او دن سایہ ملنے تے یا رب دے قرآن دا ملنے تے یا اللہ رحمان دا ملنے، یا رب دے قرآن دا سایہ یا عرش والے رحمان دا سایہ۔ رب دے قرآن دا سایہ، قرآن کھلے، روز قرآن دی تلاوت ہوئے، روز اسی قرآن پڑھئے، روز قرآن دا مطالعہ کریے، روز قرآن دی تلاوت کریے، قرآن نو سمجھئے اور دے مطابق عمل دی اللہ سانو توفیق عطا فرما دے۔ پر آج اسی قرآن تو بھی دور ہو چکے ہیں، اور ایسے گھر بھی موجود نے جنہ دے کراچ مہینہ مہینہ قرآن نہیں کھولنے۔ کیوں جی ایسے کہہ رہنے کہ نہیں؟ سارے جننے بھی ایتھے بیٹھے ہو ذرا نیمی پا کے سوچ دے اندر سوچو حملہ ساڑھے کراچ قرآن کی جندہ کھلے ہیں، کنے ہفتے ہو گئے نے ساڑھے کر قرآن کھلے ہیں، کنے مہینے ہو گئے نے ساڑھے کر قرآن کھلے ہیں۔ آپ فیس بک کنی دیر بعد کھولنے ہیں، یوٹیوب کنی دیر بعد کھولنے ہیں، واٹس اپ کنی دیر بعد کھولنے ہیں۔ سویرے اٹھنے ہیں سار واش روم میں جب بات ہو جانا ہے پہنا اے سارا کو چیک کرنا ہے، راتی آخری عمل ساڑھا سون وقت اے یہ کہ فیس بک بند کر کے سو جانا ہے۔ اور مسلم اور توحید پرست اپنے آپنو اہل حدیث کہلوانے والے، اپنے آپنو اہل سنت کہلوانے والے، تو کی سمجھ لیا کہ صرف کہلوان نالی کم بن جائے گا؟ ذرا غور کر تیرا قرآن نال تعلق کنہ کو ہے، کنہ کو رشتہ رکھے آئی قرآن نال۔ قیامت والے دن کوئی سایہ نہیں ہونا، ہاں سایہ ہوئے گا قرآن دا۔ آکھو کہ جی قرآن دا سایہ کمیں ہوئے گا؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ سورۃ البقرہ تے سورہ آل عمران دیاں تلاوتاں کردا ہے، جیڑا بندہ رب دے قرآن نو سمجھ کے پڑھدا ہے، جیڑا اللہ دے قرآن تے عمل پیرا ہوندا ہے، قرآن نال اپنا رشتہ جوڑ لیندا ہے، قرآن نال اپنا تعلق جوڑ لیندا ہے۔ فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اے بندہ جدوں قبر وچوں نکل کے رب دی طرف جا رہا ہوئے گا، اے دوویں
سورتاں سورۃ البقرہ تے سورہ آل عمران فرمایا اے پرندے دی صورت دے اندر اے دے اوتے سایہ کردیاں اڑدیاں جا رہیاں ہونگیاں اے دے اوپر سائے پام دی صورت دے اندر اے دے اوپر سایہ کردیاں جا رہیاں ہونگیاں کون کون سورۃ البقرہ تے سورہ آل عمران مشکات کے اندر روایت موجود ہے تسی اٹھا کے پڑھ سکتے ہو نبی علیہ السلام فرماندے نے اے دوویں سورتاں سورۃ البقرہ تے سورہ آل عمران اے دے اوپر ایک چھاتے دی صورت دی اندر ایک جناب سائے دی شکل دی اندر اے دے اوپر اڑ دیاں سایہ کر دیاں جان گیاں جی تو رب دے سامنے بندہ پہنچ جائے گا اے دوویں سورتاں بھی اللہ دے سامنے پیش ہو جان گیاں اللہ فرمان گے آؤ کتے لائیاں ہو اللہ اسی اس بندے دے نال آئیاں ماں ایک دنیا دی اندر ساڑیاں تلاوتاں کردہ سی سانو پڑھدہ سی اللہ ساڑے مطابق عمل کردہ سی آج اسی دے حق دے اندر سفارشی بن کے آئیاں ماں اللہ ساڑیاں سفارشاں قبول فرما کے اپنے اس بندے نو معاف فرما دے نبی علیہ السلام فرمان دے نے اللہ انہ دعا دی سفارش قبول کر کے بندے نو جنت دا داخلہ عطا فرما دے کوئی سایہ نہیں ہونا روزے قیامت جسم تے لباس بھی نہیں ہونا بدن ننگا پیراج جتی بھی نہیں ہونی سر تے پگڑی بھی نہیں ہونی اور کسی چیز دا سایہ نہیں ہونا تے سورج سوا نیزے تے یا 2 میل دی مسافت ہونے زمین تاپے دی طرح تپ رہی ہوئے گی او دن سایہ اگر ملے گا تے اس مومن نو قرآن دا سایہ ملے گا اللہ سانو قرآن دا سایہ نصیب فرما دے یا پھر انو سایہ ملے گا عرش والے رحمان دا سایہ ملے گا آؤ کیوں جی سایہ حاصل کرنا چاہیے دے کہ نہیں اس سختی والے دن اس ہولناکی والے دن جنہوں رب دا سایہ مل جائے انہوں خوش نصیب نو اور کی چاہیے دے کیوں جی لینا چاہتے ہو سایہ کہ نہیں لینا چاہتے سارے نہیں بولے کہ تساں کوئی انتظام کیتا ہے کوئی چھتری نال لے کے قبر میں جانا جے کہ اوتھے جا کے چھتری کھول لانگے کی خیال ہے کوئی چھتریاں کوئی چھاتے اوتھے کم نہیں ہونے اوتھے سایہ ہونے عرش والے رحمان دا سایہ ہونے اور او سایہ ہر بندے نو نہیں جے ملنا او سایہ حاصل کرنے والے بھی چند خوش نصیب ہونگے میں تے تسی سمجھ لو کہ چلو اسی توحید پرستا تے سانو تے سایہ ملی جائے گا اسی توحید والے کہلوانے ہیں سانو سایہ مل جائے گا اسی اپنے آپنو اہل حدیث کہلوانے ہیں اہل سنت کہلوانے ہیں سانو سایہ مل جائے گا اور خالی کہلوان نل گل نہیں بننی سایہ حاصل کرنے واسطے کچھ کرنا بھی پے گا آؤ میں دسنا چاہنا اے سایہ کنہ خوش نصیبانوں ملے گا اللہ رحمان دا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا صحیح بخاری تے مسلم دی روایت ہے آپ فرماندے نے سبعت یظلہم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ 7 قسم دے بندیاں نو اپنا سایہ اودوں دے گا جدوں اللہ دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا نہ کسی درخت دا سایہ نہ کسی دیوار دا سایہ نہ کسی پہاڑ دا سایہ او دن اگر سایہ ہوئے گا عرش والے رحمان دا یا او دے عرش دا سایہ ہوئے گا او خوش نصیبانو ملے گا ہر ایک نو نصیب نہیں ہونا نبی پاک فرماندے نے 7 قسم دے افراد نے جنہاں نو اللہ قیامت والے دن اپنا سایہ نصیب فرمان گے او 7 قسم دے لوگ کیڑے نے آؤ ذرا انگلیاں تے گن کے یاد کر کے لے جاؤ تاکہ اللہ قیامت والے دن سانو اونا خوش نصیبہ جو شامل فرما دے کیڑے کیڑے لوگ نے ذرا انگلیاں تے گنیا جے میں پہلا اجمالاً ساریاں دا تذکرہ تواڈے سامنے کرانگا اور پھر وہ دی تھوڑی تفصیل بیان کرانگا تو انشاءاللہ بات مکا دیاں گے نمبر 1 نبی پاک فرماندے ہیں امام عادل نمبر 2
وشاب نشأ فی عبادت اللہ۔ نمبر 3 ورجل قلبه معلق بالمساجد اذا خرج منه حتى يعود۔ نمبر 4 ورجلان تحابا للہ اجتمعا علیہ وتفرقا علیہ۔ نمبر 5 ورجل دعته امرأة ذات منصب وجمال فقال انی اخاف اللہ۔ نمبر 6 ورجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ۔ نمبر 7 ورجل تصدق بصدقۃ فاخفاها حتی لا تعلم شمالہ ما تنفق یمینہ۔ اے بخاری تے مسلم دی روایت ہے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے ہیں اے 7 قسم دے افراد کیڑے نے جنہاں نو اللہ نے روز قیامت او تو اپنا سایہ دینا جدو اللہ دے سایہ تو علاوہ کوئی سایہ نہیں دے ہونا۔ اللہ کیڑے کیڑے بندے نے فرمایا پہلا بندہ امام عادل، او حکمران او حاکم وقت، امام عادل او قاضی وقت، او پولیس والا ڈی ایس پی ایس پی او ایس ایچ او قاضی تے او جج او وکیل او پرے پنچایتاں پگتان والا، پریاں بٹھان والا، پریاں دے اندر فیصلے کرن والا، پنڈ دا چودھری لمبردار جدے کو لوگ اپنے فیصلے لے کے آمدے ہیں۔ فرمایا ایسا انہوں اینا سارے انہوں عربی چ امام آکھیا جاندہ ہے، لمبردار ہوئے، چودھری ہوئے، پولیس افسر ہوئے، قاضی ہوئے، جج ہوئے، او وکیل ہوئے، او جناب کرسی عدالت تے بیٹھن والا کوئی بھی ہوئے، او پولیس مین ہوئے، ایس ایچ او ہوئے، جناب ایم پی اے ہوئے، ایم این اے ہوئے، کوئی وقت دا وزیر ہوئے، مشیر ہوئے، صدر ہوئے، گورنر ہوئے، انہا سارے انہوں عربی چی امام آکھیا جامدہ ہے۔ نبی پاک فرماندے نے او مسلمان حاکم، او مسلمان حاکم، او مومن حاکم عادل جیڑا عدالت دے نال کم لیند ہے، عدل تے انصاف کرد ہے، لوگاں دے درمیان فیصلے عدل نال کرد ہے، انصاف نال کرد ہے، ظلم نہیں کردا، زیادتیاں نہیں کردا، رشوتاں کھا کے لوگاں دے حق نہیں ماردا، رشوتاں کھا کے لوگاں دیاں زمینہ نہیں کھا جامدا، رشوتاں کھا کے کسے دی پہلی کسے دے نا نہیں لگا دیمدا، اے رشوتاں کھا کے جھوٹے فیصلے نہیں کردا، رشوتاں کھا کے اے لوکاں دے مجرمانو بری نہیں کردا اور بریانو مجرم نہیں بناندا۔ فرمایا امام عادل او حاکم وقت جیڑا عدل تے انصاف نال ایک حکومت کرد ہے، عدل تے انصاف نال فیصلے کرد ہے، عدل تے انصاف نال حکومت دے تقاضے پورے کرد ہے بھی مومن ہے بھی مسلمان، عدل تے انصاف نال اے اپنا عہدہ جناب نباند ہے، اپنی ذمہ داری نباند ہے۔ فرمایا قیامت کا دن ہوئے گا اللہ اس امام عادل نو او تو اپنا سایہ دے دیں گے جدو رب تو علاوہ کسے شہدہ سایہ ہونا ہی نہیں۔ ہن تسی آکھو گے جی ساڈا اے نال کی تعلق، اسی کیڑا کوئی حاکمہ نہ اسی چودھری نہ لمبردار، ہو سکتا تو آڈے کو پریاں پنچایتہ پگتان والا بھی بیٹھا ہی ہوئے، فیصلے کرنے والا بھی ہوئے، نہ اسی ڈی ایس پی نہ ایس پی نہ ایس ایچ او، ساڈا انہاں نال کی تعلق؟ سانوں کو ساڈے متعلقہ گل سناؤ اور تو آڈے متعلقہ بھی ہے۔ تو دیکھو نا ایک وزیر ہے، ایک صدر ہے، ایک گورنر ہے، ایک جناب قاضی ہے، جج ہے، پولیس والا ہے، ایس ایچ او ہے، ایس ایس پی ہے، ڈی ایس پی ہے، یہ سارے جڑے نے یہ اپنے اپنے علاقے دے سربراہ نے، یہ اپنے اپنے علاقے دے بولو کی نے سربراہ نے، انہاں اپنے اپنے علاقے دی رعایا دا جناب حق ادا کرنے۔ انجی تسی بھی سربراہ ہو، تسی کہا دے سربراہ ہو، تسی اپنے گھر دے سربراہ، اپنے بیوی بچیاں دے سربراہ ہو، تسی اپنے گھر دے افراد دے سربراہ ہو،
اپنی فیملی دے سربراہ ہو، تسی بھی امام ہو، تے قیامت والے دن رب نے توانوں بھی پوچھنا ہے جیڑی رعایا میں تینوں دیتی سی تو اس رعایا نال انصاف کیتا ہے کہ نہیں کیتا؟ ہر حاکم نے اپنی اپنی رعایا دا جواب دینا نا، تے تسی بھی تے حاکم ہو، تسی آکھو گے جی اسی کیویں حاکم ہاں؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح بخاری دی روایت ہے، آپ فرماندے نے الا وکلکم رائن وکلکم مسئول عن رعیتہ، آپ فرماندے نے خبردار تواڈے وچوں ہر بندہ رائی ہے، ہر بندہ نگہبان ہے، ہر بندہ امام ہے، ہر بندہ حاکم ہے، ہر بندہ نگران ہے، وَكُلُّكُمْ مَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ، ہر ایک کلو دی رعایت متعلق سوال کیتا جانا ہے، ہر ایک کلو دی رعایت متعلق قیامت والے دن پوچھونی ہے۔ اے ساسی قادے امام آؤ ذرا سنو، نبی علیہ السلام فرماندے ہیں الرجل الرائن علی اہل بیتہ، فرمایا اللہ نے اس مرد نو اے دے گھر والیاں دے اوپر امام بنایا ہے، اے دے گھر والیاں دے اوپر نگران بنایا ہے، رب نے اس آدمی نو اے دے گھر والیاں دے اوپر نگران بنایا ہے، رب نے ان گھر والیاں دا اینو رائی بنایا ہے، وَهُوَ مَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ، قیامت دا دن ہونے اللہ نے اے دے کلو اے دی رعایت دے متعلق سوال کرنا ہے، میں تینوں بیٹے عطا کی تھے، میں تینوں بیٹیاں عطا کی تھیاں، اور 10 اپنی اولاد دے درمیان عدل کیتا کہ نہ کیتا، اپنی اولاد دے درمیان انصاف کیتا کہ نہ کیتا، اپنے بیٹے بیٹیاں دے درمیان عدل تے انصاف کیتا کہ نہ کیتا، اپنی فیملی دے درمیان عدل تے انصاف کیتا کہ نہ کیتا۔ اے رب نے ہر رائی نو ہر نگہبان نو اے دی رعایت دے متعلق پوچھنے، وہ اسی بھی اپنی فیملی دے رائیاں امامہ نگہبانہ اساں بھی کل قیامت نو رب دے سامنے پیش ہونے، کدی اساں غور کیتا ہے کہ اسی رب نو جا کے کی جواب دے؟ اپنی رعایا، اپنی اولاد، اپنے بچے اسی انہاں نال کنا کو عدل کرنے یا کنا کو انصاف کرنے؟ کیا اسی بیٹیاں نو حق دینے یا جو رب نے دیتے؟ کیا بیٹیاں دے درمیان انصاف کرنے یا؟ کیا اپنے بیٹے ساریاں دے درمیان اسی عدل کرنے یا؟ مال دی تقسیم دے اعتبار نل، تعلیم و تربیت دے اعتبار نل، کھلان پلان دے اعتبار نل، کیا اسی اپنی اولاد دے درمیان عدل کرنے یا؟ اگر کسی دیاں بیویاں ایک تو زیادہ نے، یا اپنی بیویاں عدل کر رہے ہیں، انصاف کر رہے ہیں؟ اگر اسی اپنے اہل و عیال دے اندر عدل و انصاف کرنے یا جیڑی ساڈی رعایا ہے، انشاءاللہ اللہ کل سانوں میں امام عادل والی صاحب شامل فرمائے گا، اور اللہ اپنا سایہ نصیب فرمائے گا۔ پہلا بندہ امام عادل، عدل کرن والا امام، اے مومن تے مسلمان جیڑا عدل کرن والا حاکم ہے، اللہ قیامت والے دن انہوں بھی اپنا سایہ نصیب فرمان گے۔ نمبر 2 نبی پاک فرمان دینے وَشَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ، او نوجوان جدی جوانی اللہ دی عبادت دے اندر گزر گئی، او نوجوان جدی جوانی رب دی عبادت دے اندر بسر ہو گئی، کدی نمازاں پڑھ دے، کدی تہجداں پڑھ دے، کدی قرآن دیاں تلاوتاں کر دے، کدی روزے رکھ دے، کدی حج تے عمرے کر دے۔ فرمایا اے نوجوان جدی جوانی اللہ دی عبادت دے اندر گزر گئی، اللہ قیامت والے دن اس مومن جوان نو بھی اودو اپنا سایہ دے گا جدو اللہ دے سایہ تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا۔ اللہ سانو جوان جڑے جوان ساتھی نے، اللہ انہاں نو اے سعادت حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ فرمایا او نوجوان جدی جوانی رب دے دین دی خاطر گزر گئی، اللہ دی عبادت دے اندر گزر گئی، اللہ قیامت والے دن اس نوجوان نو بھی اپنا سایہ عطا فرمائے گا۔ اے نوجوان مرد ہوئے یا عورت ہوئے، اے امام عادل مرد ہوئے یا عورت ہوئے، عورت بھی تے اپنے گھر دی نگران ہوندی ہے نا،
میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے والمرأۃ راعیۃ علی بیت زوجہا وولدہ، فرمایا کہ اے عورت جڑی ہے اے اپنے خامن دے گھر اُتے نگہبان ہے اور اودی اولاد دے اوپر نگہبان ہے. اے دے کولو کل قیامت والے دن ایسی اولاد دے متعلق سوال کیتا جانا ہے. اینو بھی رب نے راعیہ بنایا ہے، اینو بھی نگہبان بنایا ہے. فرمایا اے امام عادل مرد ہووے یا عورت ہووے، اے نوجوان اللہ دی عبادت کے اندر زندگی گزارن والا مرد ہووے یا عورت ہووے، اللہ انہوں اپنا سایہ نصیب فرمائے گا. نمبر 3 نبی پاک فرماندے نے وَرَجُلَانِ تَحَابَّا لِلَّهِ اجْتَمَعَا عَلَيْهِ وَتَفَرَّقَا عَلَيْهِ. فرمایا او دو افراد، او دو مرد، او دو عورتاں جنہ دا آپس دی اندر تعلق ہے تے اللہ دی رضا دی خاطر، جنہ دی آپس دی اندر دوستی ہے تے اللہ دی رضا دی خاطر، جنہ دی آپس دی اندر محبت ہے تے اللہ دی رضا دی خاطر، ایک کسی جگہ تے مل دینے تے رب واسطے مل دینے، اگر بچھڑ دینے تے رب دی خاطر بچھڑ دینے. فرمایا او دو مسلمان، او دو افراد، او دو مرد، او دو عورتاں جنہ دا آپس دی اندر تعلق رب دی رضا دی خاطر ہے، اللہ واسطے جمع ہوندے نے، رب واسطے نکھڑتے نے. فرمایا انہاں نو بھی اللہ کل قیامت نو اپنا سایہ نصیب فرما دے. آج ساڈی حالت ہے وے کہ ساڈے تعلق نے دنیا دی خاطر، مال دی خاطر، پیسیاں دی خاطر، اللہ دی خاطر اساں کدے نہ رشتہ جوڑے، اللہ دی خاطر اساں کدے نال تعلق جوڑے ہے، رب دی خاطر اساں کدے تو تعلق توڑے ہے. ساڈے تے رشتے جوڑ دے بھی پیسے دی خاطر نے تے ٹوٹ دے بھی پیسے دی خاطر. ساڈے تعلق جوڑ دے بھی پیسے دی خاطر، ٹوٹ دے بھی پیسے دی خاطر. ساڈیاں سلاماں بھی پیسے والے ہیں، ساڈیاں محبتاں بھی پیسے والے ہیں واسطے. پر جنہاں نو رب نے اپنا سایہ دینا نا، انہاں دا آپس وچ سلام دعائے تے کدی خاطر بولو اللہ دی خاطر. او مل دینے تے کدی خاطر اللہ دی خاطر، بچھڑ دینے تے کدی خاطر رب دی خاطر. 3 امام عادل نوجوان جی دی جوانی اللہ دی عبادت گزر گئی، اور او دو افراد جڑے ایک دوسرے نال محبت تے پیار کر دینے تے رب واسطے، مل دینے تے رب واسطے، بچھڑ دینے تے رب واسطے. نمبر 4 نبی پاک فرماندے نے او بندہ وَرَجُلٌ قلبہ معلقم بالمساجد، جتا دل مسجد نال لگ گیا ہے، جس بندے دا دل مسجد نال جڑ گیا ہے. مسجد نال دل جڑن دا کی مطلب ہے؟ ایک بندہ کہندا جی میرا مسجد نال دل لگ گیا ہے. کیویں جی؟ اے جی میں مسجد دی بڑی خدمت کرنا، میں اوتھے قلین وچھوائے، میں اے سی لگوائے، میں ٹیلاں لگوائیاں، میں اوتھے جناب بڑے بڑے انتظامات کیتے نے، بڑے پیسے میں لگا رہا. میں پوچھیا پیسے تے تو لگا رہا تے مسجد جانا کنی وارے دیہاڑی چ؟ آندا نہیں جاندا نہیں کیونکہ میرے کو ٹائم نہیں ہوندا، اونج پیسہ تے سارا میرا ہی لگ رہا ہے. اوے جیڑا بندہ لاکھاں روپے مسجد تے لگاندا ہے مگر مسجد دے اندر آ کے نماز نہیں پڑھتا، او دا مسجد نال کوئی تعلق نہیں جے. کیونکہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے مسجد دے نال دل او دا لگدا ہے. اللہ دے نبی کیدا فرمایا اذا خرج منہ حتی یعودا، اے نکلدا ہے پھر مسجد وچ لوٹ آوندا ہے، پھر نکلدا ہے پھر لوٹ آوندا ہے، پھر نکلدا ہے پھر لوٹ آوندا ہے. کی معنی؟ فجر پڑھ کے جاندا ہے، ظہر پڑھن آ جاندا ہے، ظہر پڑھ کے جاندا ہے، عصر پڑھن آ جاندا ہے، عصر پڑھ کے جاندا ہے، مغرب پڑھن آ جاندا ہے، مغرب پڑھ کے جاندا ہے، عشاء پڑھن آ جاندا ہے، عشاء پڑھ کے جاندا ہے، فجر ویلے پھر مسجد دے اندر آ جاندا ہے. اذا خرج منہ حتی یعودا، جڑا بار بار مسجد وال پلٹدا ہے، بار بار مسجد وال لوٹدا ہے، نبی پاک فرماندے نے او دا دل مسجد نہ لگا ہے تے اونوں اللہ قیامت نو اپنا سایہ نصیب فرما دے گے. دوجے لفظاں دے دا معنی اے بنیا جڑا 5 وقت با جماعت مسجد جا کے نماز ادا کردا.
یہی معنی بنیا نا جی مسجد کا دل ہوتا ہی لگا نا جیڑا بار بار مسجد چاہتا ہے 5 وقت بعد جماعت مسجد جا کے نماز ادا کرتا ہے انشاءاللہ قیامت والے دن اللہ انہوں بھی اپنا سایہ نصیب فرما دے مسجد کوئی بھی ہو سکتی فجر ایتھے پڑھی ہے زور کسے دوجی مسیطے پڑھ لے اثر کسے تیجی مسیطے پڑھ لے یہ شرط نہیں کہ ایک کو مسیطی آوے جتھے مرضی جائے پر جائے 5 وقت بار بار مسجد جائے بعد جماعت نماز پڑھے فرمایا اللہ اس بندے نو بھی اپنا سایہ نصیب فرما دیں گے کنے بندے ہو گئے 4 نمبر 5 نبی پاک فرماندے نے وَرَجُلٌ دَعَتُهُ امْرَاتٌ ذَاتَ مَنْصَبٍ وَجَمَالٍ فقال انی اخاف اللہ او بندہ جنہوں حسب و نسب والی خوبصورت مالدار عورت 3 گلاں بیان کیتیاں نے حسب و نسب والی یعنی خاندانی عورت ہے ایویں کوئی آوارہ گرد نہیں خاندانی عورت ہے تے پیسہ بھی ہو دے کل بڑھ ہے تے خوبصورت بھی بڑی ہے یعنی جنہ وجہ تو بندہ بی بی وال مائل ہو سکتے اور تینیں ہوتے اندر موجود نے حسب و نسب بھی ہے اچھا خاندان ہے مال بھی کول موجود ہے خوبصورت بھی ہے چہرہ جناب ایدہ بڑا خوبصورت ہے حسینہ جمیل ہے فرمایا اے عورت اس مرد نو دعوت گناہ دیم دیئے برائی وال بلند دیئے تے اے برادری دے ڈر تو برائی تو نہیں بچدا اے معاشرے دے ڈر تو برائی تو نہیں بچدا اے اپنے خاندان دے ڈر تو برائی تو نہیں بچدا اے لوگاں دے ڈر تو برائی تو نہیں بچدا بلکہ اے جدو بی بی انو دعوت گناہ دیم دیئے فقال انی اخاف اللہ اے اندے بی بی میں اللہ کو لو ڈرنا کدے کو لو ڈرنا اللہ کو جنہوں گناہ دی دعوت ملے فری بالکل مفت او آکھے کہ میں اللہ کو لو ڈرنا اس واسطے میں گناہ دے نیڑے نہیں آنا فرمایا انہوں بھی اللہ قیامت والے دن اپنا سایہ نصیب فرمائے گا اور اے مقام عورت نو بھی مل سکتا ہے اگر کسی عورت نو کوئی دعوت گناہ دے وے تے وہ بھی کہے میں اللہ کو لو ڈر نہیں ہوں رب کو لو ڈر کے گناہ چھٹن والے آنو قیامت والے دن اللہ اپنے سائے تلے جگہ عطا فرمائے گا یہ دن رب دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہوگا کنے بندے ہو گئے 5 نمبر 6 اللہ دے پیغمبر فرماندے نے وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَازَتْ عَيْنَاهُ او بندہ کلا بیٹھے تے اللہ نو یاد کرتا ہے تے رب دو یاد کر کے اکھاں چوں آنسو بہن لگ پیندے نے اللہ نو یاد کرتے ہیں رب دا ذکر کرتے ہیں رون لگ پیندے ہیں اسی تے کلے بینے یا نا کئی پٹھیاں سوچاں پہ سوچنے یا کلے بینے یا تے کدی کسے دے متعلق غلط سوچاں کدی کسے دے متعلق کوئی نہ کوئی برائی یا کوئی غلط سوچی ساڑھے دن میں چوندی ہے پر جیڑے بندے کلے بے کے اللہ نو یاد کر کے روندے نے کلے بے کے تنہائی دے اندر اپنے آنسو رب دے سامنے بہاندے نے رات دا ٹائم ہوئے تہجد دا ویلا ہوئے تے سر سجدے سٹیا ہوئے تے اکھاں میں آنسو نکل دے ہون تتجافا جنوبهم عن المساجعی یدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون اے او لوگ جڑے راتانوں کلیاں پہ کے سجدیاں دے اندر پہ کے رو رو کے اپنے رب کو گناہ دیاں معافیاں مانگ دینے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا فرمایا او لوگ جڑے کلیاں بہ کے رب نو یاد کر کے روندے نے
اپنے گناہاں دیاں معافیاں منگ دینے اللہ قیامت والے دن انہاں نو بھی اپنے سائے تلے جگہ عطا فرما دیں گے تے نمبر 7 تے آخری بندہ نبی پاک فرمان دینے وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ فَأَخْفَاهَا حَتَّى لَا تَعْلَمَ شِمَالُهُ مَا تُنْفِقُ يَمِينُهُ او بندہ جیڑا اللہ دی راہ دی اندر صدقہ کر دے اینا چھپا کے کر دے اینا لکا کے کر دے کہ کھبے ہاتھ نو پتہ نہیں لگدا سجے نے کی خرچ کی تھے یعنی اینا رب نو راضی کر دے اینا انہوں اللہ دی رضا مقصود ہے کہ کھبے ہاتھ نو پتہ نہیں لگن دیندہ سجے نے کی خرچ کی تھے فرمایا جیڑا اینا چھپا کے اللہ دی راہ دی اندر رب دی رضا دی خاطر صدقہ کر دے اللہ کل قیامت والے دن اس مسلمان نو بھی اپنا سایہ نصیب فرما دے کیوں جی سانو اے سایہ چاہی دے کہ نہیں چاہی دے چاہی دے تے آ 7 کمہ جو کوئی کم ایسا بھی ہے وے جڑا اسی کر سکنے ہیں اوہ امام عادل بن سکنے ہیں نوجوان تے رب دی عبادت کر سکنے ہیں کہ نہیں کر سکنے اللہ دے گھر دل لگا سکنے ہیں کہ نہیں آپس دی اندر تعلق رب دی خاطر جوڑ سکنے ہیں کہ نہیں برائی دی دعوت ملے اللہ دی خاطر برائی چھڑ سکنے ہیں کہ نہیں چھڑ سکنے اور صدقہ و خیرات کرنے ہیں چھپا کے اللہ دی رضا واسطے کر سکنے ہیں کہ نہیں کر سکتے اور اگر ویلا مل جائے کلیاں بے کے رب کے رو سکنے ہیں کہ نہیں رو سکتے تھوڑی جی محنت کی ضرورت ہے تھوڑی جی کوشش کی ضرورت ہے اللہ رحمان ضرور رحم فرمائے گا اور انشاءاللہ اپنا سایہ ضرور نصیب فرمائے گا حضرات اے ہے روزے قیامت دیاں سختیاں بہت زیادہ نے پر انشاءاللہ اگر اسی اللہ دی رحمت نو حاصل کرم دی کوشش کرانگے تے اللہ ضرور ساڑھے تے اپنی رحمت فرمائے گا اور اپنا سایہ سنو ضرور نصیب فرمائے گا اللہ مینو تو انو اپنے سائے تلے جگہ لیم دی توفیق عطا فرمائے اور اللہ ایسے عمال کرم دی توفیق عطا فرمائے اے ساڑھے بزرگ ہوئے نے مولانا نور حسین گرجاکھی رحمت اللہ علیہ اونا اس آخرت فکر دے والے نال بڑا اچھا ایک منظر کشی کی دیئے آؤ میں توڑے گوش گزار کر دیا فرمان دینے بے آنکھے بلبلانے باغ چھڑنے اللہ بے دنالیوں نے مسئلہ سمجھا دیتا ہے جے کو سمجھنا چاہے فرمان دینے بے آنکھے بلبلانے باغ چھڑنے سونے سونے راگ پھر قدوں کڑنے اور موت دا شکاری مارے کت جالیاں پل گئیاں راتاں تینوں گوراں والیاں گور قبر نو ہم دینے پل گئیاں راتاں تینوں گوراں والیاں تے آکھے تیرے ساتھی کتھے گئے نی اب مارو ہاتھے ہم ذرا جیڑے پچھلے سال ایسن کیا اے سال بھی سارے موجود نے جیڑے ادو پچھلے سال ایسن ان کدھرے نظر ہم دے جے اور تے آکھے تیرے ساتھی کتھے گئے نی چھوڑ کے علاقے گوراں وچ پینی ہڈیاں تمام پیاں پالو پالیاں پل گئیاں راتاں تینوں گوراں والیاں تے جی میں آکھے جدوں وچ قبر جائیں گا اور جی میں آکھے جدوں وچ قبر جائیں گا اور پوچھن گے نماز پھر پچھتائیں گا اوتھے رومے تے کرلاویں نالے ملے تالیاں پل گئیاں راتاں تینوں گوراں والیاں تے دال آکھے درد تینوں بہت ہونگے جمن کرتے نکیر گرزام نال کونگے ہنہ کہریاں نے اکھیں نالے شکلاں کالیاں پل گئیاں راتاں تینوں گورا
گوراں والیاں او زال آکھے ذکر باجوں نہیں چھٹنا ذکر تو مراد رب دا قرآن نماز زال آکھے ذکر باجوں نہیں چھٹنا مار کے ودان ملکان خوب کٹنا کم نہیں آنا اوتھے سالے سالیاں او پل گئیاں راتاں تینوں گوراں والیاں تے سے آکھے زور تیرا نہیں چلنا آج بڑے بڑے پہلوان نے بڑے بڑے زور آور نے جدو موت دا ویلا ہوندے ایک لمحہ بھی نہیں لگتا کوئی جناب پسو پیش نہیں جاندی سے آکھے زور تیرا نہیں چلنا جب موت دے سپائیاں بوا آن ملنا روے سارا ٹبر بیٹھ پالو پالیاں پل گئیاں راتاں تینوں گوراں والیاں تے سین آکھے سب تینوں چھوڑ آمن گے بکوں بکی مٹی تیرے سر پاون گے پچھے پیاں رومن جو اولاداں پالیاں پل گئیاں راتاں تینوں گوراں والیاں تے سواد آکے صرف عمل کم آنے نی اللہ سانو عمل کرم دی توفیق عطا فرما سواد آکھے صرف عمل کم آنے نی گور وچ اے ہوئی تیرے نال جانے نی عملان دے بغیر ہون قبران کالیاں پل گئیاں راتاں تینوں گوراں والیاں تے گل مقدی مکاندے نے بابا جی فرماندے نے یہ آکھے یاد کر گور غافلہ او قیامت دا دن تے باتوں ہونے پہلا قبر وچ بھی جانا ہی اوتھے بھی جا کے آن والیاں تیرے کلو سوال کرنے انہوں نے بھی جواب دے نہیں ذرا غور کر انہوں کی جواب دے میں گا یہ آکھے یاد کر گور غافلہ کون تیرے نال جاوے ہور غافلہ اور یہ آکھے یاد کر گور غافلہ کون تیرے نال جاوے ہور غافلہ ویلا پیا جاندائی اٹھ کر کالیاں پل گئیاں راتاں تینوں گوراں والیاں وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ إِنَّمَا يُؤَخِّرُهُمْ لِيَوْمٍ تَشْخَصُ فِيهِ الْأَبْصَارُ اللہ مینو توانو اپنی آخرت دی اور روزے قیامت دی فکر کر کے اپنی دنیا دی اندر اپنی آخرت دی تیاری کرم دی توفیق عطا فرمائے اور اللہ ایسے اعمال کرم دی توفیق دے جدن شاڑیاں قبراں بھی روشن ہو جان اور قیامت والے دن اللہ دے سامنے اسی سرخرو ہو سکیے اور اللہ سانو اینا خوش نصیب لوگاں جنہاں نو رب نے اپنا سایہ عطا کرنے اللہ انہاں دے اندر شامل فرما دے سبحان ربی کا رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ دعا فرماؤ بیماراں واسطے فوج شدگان واسطے پریشانہ واسطے اللہ تعالیٰ سب دوتے اپنی رحمت نازل فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید عرشاں والیا جتنے بھی مسلمان وفات پا گئے سب دی مغفرت فرما اللہ جڑے دنیا تو جا چکے نے کروٹ کروٹ جنت اندر اعلیٰ مقام عطا فرما
اللہ اس مسجد دیاں بنیاداں رکھن والے، اس مسجد نو بنان والے، اس مسجد دیاں تعمیراں چ حصہ پان والے، اللہ اس مسجد دے اندر اذاناں دین والے، اللہ سارے دنیا تو جڑے چلے گئے نے اللہ انہاں دے اوتے اپنی رحمتاں نازل فرما، اللہ انہاں دیاں قبراں منور فرما، اللہ اس مسجد دیاں بنیاداں رکھن والے ساڈے شہداء علماء اللہ کروٹ کروٹ انہاں نو جنت دے اندر اعلی مقام نصیب فرما، اللہ جڑے بیمار نے انہاں نو صحت کاملہ عاجلہ نصیب فرما، اللہ روحانی جسمانی مرضاں تو ساڈے بیماراں نو شفا کاملہ عاجلہ عطا فرما، اللہ گھراں دے اندر ہسپتالاں دے اندر ساڈے معصوم بچے اہل و عیال والدین اللہ اساتذہ دوست و احباب جماعتی ساتھی اللہ جڑا جڑا جتھے جتھے بیمار ہے میرے اللہ اپنی رحمت نہ شفا کاملہ عاجلہ عطا فرما، اے میرے ربا جڑے پریشان نے انہاں دیاں ہر قسم دیاں پریشانیاں دور فرما، اللہ دکھیاں دے دکھ دور فرما، مولا تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، اللہ جڑے مقروض نے انہاں دے قرضے اپنی جناب تو ادا فرما، ربا بے اولاداں نو نیک اولاد نصیب فرما، اللہ اولاداں والیاں دیاں اولاداں نو ماں باپ دے اکھاں دی ٹھنڈک بنا، اللہ سانو اپنے والدین لئی تے ساڈیاں اولاداں نو ساڈے لئی صدقہ جاریہ بنا، اے میرے اللہ سی بڑے گناہگار بڑے خطاکار بڑے سیاکار اللہ اپنی رحمت نال ساڈے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما، اللہ ساڈے حال تے رحم فرما، اللہ جنی دیر زندگی اسلام تے زندہ رکھیں، اللہ جدوں بھی موت دے میں جتھے بھی موت دے میں ایمان والی نصیب فرما، اللہ مردے ویلے ساڈیاں زباناں تے کلمہ خیر جاری فرما، اللہ کئی ایسے بھی نے جڑے بستر مرگ دے پے نے اللہ تکلیفاں جو مبتلا نے نہ زندگی ہے تے نہ ہی موت آ رہی ہے، میرے اللہ ایسے جڑے تیرے بندے اللہ جو انہاں دی زندگی ہے انہاں نو صحت والی زندگی عطا فرما، جے اللہ وقت پورا ہو گیا ہے اللہ وقت قریب ہے تے یا اللہ انہاں واسطے آسانیاں پیدا فرما، اللہ انہاں دے حال تے رحم فرما، اے میرے اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما، اللہ انہوں آباد کرنے والے انہوں بھی تو آباد فرما، اس مسجد دے مدرس خطیب امام منتظمین ادن التامن کرنے والے دے نمازی اللہ سب دے اپنی رحمتہ نازل فرما، اللہ اے پنڈ جتھے تیری توحید والے اللہ تیری توحید دے دائی بس رہنے میرے اللہ انہ تے اپنی رحمتہ دے برکتہ نازل فرما، اللہ ساڑھا سفر کر کے آنا تیرا دین سنانا اپنی رضا واسطے میرے مولا قبول فرما، اللہ ساڑھے واسطے سمل نظریہ نجات بنا صدقہ جاریہ بنا، اللہ ساڑھیں التجامت دعاواں قبول فرما، ربنا تقبل منا